آ گئی ہے حسین دی لاش تے حسین پھر دا سلام آئی کوئی جواب نہیں ملا ہے دوجی باری سلام کی تز کوئی جواب نہیں ملا تیجی باری سلام کر کے آدھی حسین پھر دا سلام آئی میں شام تری میں دیا جواب کیوں نہیں دے گئی کوئی جواب نہیں ملا سان دی آواز آندے سلطان شفادی نگری دا ایک کربل دا خاص نواب